اک واری سارے کھڑے ہووو، انہاں نوں میں سٹیج تے دعوت دینی۔ جناب، جنہاں نوں اساں سن کے، اللہ دی ذات جاندی، میرے ورگے کئی شاعر بنن جی۔ جناب ملک غلام فرید ٹوانہ صاحب، اٹھی کے استقبال کرو۔ تاڑیاں انہاں دے سٹیج دے آمدیاں تائیں نہیں رکنیاں چاہیدیاں، میرا مطلب۔ جناب ملک غلام فرید ٹوانہ صاحب، بہت مہربانی، بہت شکریہ، تشریف لایا جی۔ اہل درد دوستاں نوں میرا درد بھریا سلام۔ میں سب توں پہلے آغاز کریساں کہ جیہڑی چیز تساں اج تائیں نہیں سنی۔ شاعر حضرات بیٹھے ہن، خصوصی توجہ فرمائن کہ میں شاعر دی حیثیت دسیساں اور او وی ترے لفظاں دی بحر وچ چل کے۔ بسم اللہ جی۔ شاعر دی حیثیت، شاعر دا مقام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شاعر محب ہوندا نہیں اے غریب ہوندا۔ شاعر محب ہوندا نہیں اے غریب ہوندا۔ قلم جگیر جیندی نادر نصیب ہوندا، نہیں اے غریب ہوندا۔ فاضل فہیم سادھو رب دے قریب ہوندا، نہیں اے غریب ہوندا۔ لائق لطیف لفظی عامل ادیب ہوندا، نہیں اے غریب ہوندا۔ کامل کلام ہجری حامد حسیب ہوندا، نہیں اے غریب ہوندا۔ متر حیاتی ساری پڑھنا حبیب ہوندا، نہیں اے غریب ہوندا۔ قلم کفار مندے اتنا عجیب ہوندا، نہیں اے غریب ہوندا۔ شاعر واہل ذکر اے درجہ خطیب ہوندا، نہیں اے غریب ہوندا۔ اسم فرید عاقل، اسم فرید عاقل، احسن تہذیب ہوندا، نہیں اے غریب ہوندا۔ واہ جی واہ، بہت اچھے جی۔ قطعے توں آغاز کریساں بھئی، تیرے جگ تے آیاں میں ویکھی خدائی نہیں۔ تیرے جگ تے آیاں میں ویکھی خدائی نہیں۔ میری جھوک اجڑی تے یا رب وسائی نہیں۔ تیرے جگ تے آیاں میں ویکھی خدائی نہیں۔ میری جھوک اجڑی تے یا رب وسائی نہیں۔ او ہووے گواڈھی تے دسے وی کوئی نہ، تاں اے میرے اللہ، اے زندگی ٹکائی نہیں۔ واہ، واہ، واہ۔ ہاں، ذرا انجے جاگدے رہوے نا جی، مینوں تاں پتہ ہی کوئی نہیں، اکھیں کوئی نہیں کہ کتنے بندے بیٹھے ہو، میرے نال ذرا بولدے رہوے۔ تیرا چن جے چڑھدا تاں چن او وکھیندا۔ تیرا چن جے چڑھدا تاں چن او وکھیندا۔ اشکبار اکھیں چ دھواں اٹھیندا۔ تیرا چن جے چڑھدا تاں چن او وکھیندا۔ اشکبار اکھیں چ دھواں اٹھیندا۔ میرا چن ترنجے تیرے چن نوں کے وے، نہ اے چن دسیندا، نہ او چن دسیندا۔ واہ۔ میرا چن ترنجے تیرے چن نوں کے وے، نہ اے چن دسیندا، نہ او چن دسیندا۔ فصل ہک حیاتی چ ہر کوئی گڈیندا۔ درد سنن والے ذرا توجہ کرو۔ فصل ہک حیاتی چ ہر کوئی گڈیندا، ہے باغاں دی خدمت وی ہر کوئی کریندا۔ کیڈا زمانے تے کملا فریدا ایں جے اکڑے دا بوٹا ریوں توں پلیندا۔ میں چڑیاں تے کاواں نوں چوگا گھتینا۔ میں چڑیاں تے کاواں نوں چوگا گھتینا۔ میں دانا قسم دے کبوتر پلینا۔ میں جیہڑے پرندے نوں خط دے کے گھلاں، توں سنگدل اسے نوں ذبح کر چھڑینا۔ اوہدے شہر ہسڑ کے ملن ونجیندا، اوہدے شہر ہسڑ کے ملن ونجیندا، چوکھٹ تے سجدے چپیروں لہیندا۔ خدا دی قسم اتنے مندے نصیب ہن، ملاقات ہووے تاں مینوں نہیں دسیندا۔ ہائے ہائے۔ ہاں جی دوستو، ذرا اس لہجے نال نہیں سننا کہ بزرگی آ گئی ہے، عمر نہیں رہی یا میری اکھیں نہیں۔ نہیں، اجن وی اللہ پاک انہاں بازواں چ اتنی جرات دتی ہے۔ میں تہانوں دسنا، توجہ، دوہڑا پیش کر رہا کہ مینوں ڈھول دا گلشن پیارا لگدا، دل منگدا اس توں پھل لے لئیں۔ مینوں ڈھول تے گلشن پیارا لگدا، دل منگدا اس چوں پھل لے لئیں۔ جے نیز فرید ضرورت ہووے، سارے گلشن نوں بالکل لے لئیں۔ تے ہک گل دی قیمت لکھ ہووے، ہک گل دی قیمت لکھ ہووے، اس گلشن دے کل گل لے لئیں۔ میری اجڑیں وی اتنی جرأت اے، اوہدے سارے گھر نوں مل لے لئیں۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ۔ مہربانی جی۔ بھئی تیرا خادم ہاں، پر ایہہ تاں من تیری خادم عزت بنائی اے کہ نہیں۔ تیرا خادم ہاں، پر ایہہ تاں من تیری خادم عزت بنائی اے کہ نہیں۔ تے معذور دی ہمت دا طلب اے، اس یاری توڑ نبھائی اے کہ نہیں۔ تے من اکھ جیہی نعمت عطیہ دے کے اس ہر تکلیف پہنچائی اے کہ نہیں۔ تے بھاویں وقت کشا ہن ککھ ای نہیں، تینوں عیش فرید کرائی اے کہ نہیں۔ تے شاہین مثل پرواز کرینا، کدی اجڑے سجن بنائے نیں؟ بلوچو، ایہہ گل میں دسنی نیں۔ شاہین مثل پرواز کرینا، کدی اجڑے سجن بنائے نیں؟ تے تیرے صاحبزادے پرانے ہوندن، کدی رات غریب رہائے نیں؟ تے تینوں سوگ منیندیاں نہیں تکیا، کدی کالے کپڑے ای پائے نیں؟ تیری جنہاں نال حیاتی گزری، کدی یاد فرید ہور آئے نیں؟ تے اللہ واسطے ڈھول منی ونجیے، اللہ واسطے ڈھول منی ونجیے، میں ہسڑ کے قاصد گھلیا۔ تے مینوں اپنا یار بنا لیا، کیوں سانگے توں ہیں ملیا؟ تے بے درد پیغام چوایا اے، گل سن کے قاصد ولیا۔ بھئی معذور فرید نوں میں کے کرنا، کدی کھوٹا پیسہ ای چلیا۔ تاں گل سن کے لگا ارمان، لگا توڑ گیا۔ بھئی تیرے بوہا کھڑکایا، تیرے در تے سائل دستک دتی، کیوں یار کھلیندا تالا نوں؟ تیرے در تے سائل دستک دتی، کیوں یار کھلیندا تالا نوں؟ ایہہ سائل عام سوالی نہیں، ایہدے ہتھ چ یار پیالہ نوں۔ تے بے درد حویلیوں باہر تاں آ، بے درد حویلیوں باہر تاں آ، ایہہ سائل منگدا مالا نوں۔ بے درد سیہان فرید کھلوتا ای، ایہہ سائل آٹے آلا نوں۔ بھئی دکھ درد غریب تے عاشق ہن، دکھی جگ توں ودھ کے ہوئے پئے آں۔ دکھ درد غریب تے عاشق ہن، دکھی جگ توں ودھ کے ہوئے پئے آں۔ تے سٹاں جھل جھل اس بے درد دیاں، بنے ہن تاں لوہا لوہے پئے آں۔ تے ساری عمر نہ کہیں مینوں اوئے کیتی، ساری عمر نہ کہیں مینوں اوئے کیتی، ساندے ہر ہک دی ہن اوئے پئے آں۔ اجاں ڈھول فرید تے نوں راضی، تیرے شہر دی گلیاں چ موئے پئے آں۔ تے میرا درد ہجر توں کسن پھڑکن رہیا، سب کجھ سندا ڈھول آئی۔ میرا درد ہجر توں کسن پھڑکن رہیا، سب کجھ سندا ڈھول آئی۔ تے میری کوک زمین توں عرش تے گئی، میرا درد بھرا ہر بول آئی۔ تے نہیں مدد فرید دوہاں کیتی، نہ اللہ تے نہ ڈھول۔ نہیں مدد فرید دوہاں کیتی، انجے یار دوہاں دا بھول آئی۔ چلو عرش معلیٰ دور سہی، بے درد گھر تاں کول آئی۔ اجے وطن توں جھوک لدیندی پئی آئی کہ ونج ڈھول نوں خبراں ڈئیاں۔ اجے وطن توں جھوک لدیندی پئی آئی تے ونج ڈھول نوں خبراں ڈئیاں، تے میرے کوچ کرن توں پہلے ہی چا ڈھول نوں دسیا سئیاں۔ تے مڑ وطن فرید چھڑیندیاں واری کس کمراں دلبر لئیاں۔ ادوں او ٹریا، ادوں میں ٹریوم، ڈھاہیں نکل دوہاں دیاں گئیاں۔ بھئی کدی، حقیقت تے مبنی دوہڑا سنا رہیا جی۔ بھئی کدی او رت آئی ہک آسے، کدی او رت آئی ہک آسے، اکھیں سدھر کے اکھیں تکنا، تے دینہہ رات مسلسل رل کے رہنا، ساڈا ہک جا گجھنا پکنا، تے بہوں یار فرید نڈر آسے۔ بہوں یار فرید نڈر آسے، بس صرف خدا توں جھکنا۔ ہن اجڑ گیا تاں سوچ آئی اے، ہا قدم سنبھال کے رکھنا۔ تے کدی وطن تے میریاں عیداں ہن، ہا ہر کوئی رعب پچیندا۔ کدی وطن تے میریاں عیداں ہن، ہا ہر کوئی رعب پچیندا۔ تے انج ماضی یار سہانا ہا، بے درد آئی کول بہیندا۔ تے ہن ڈھول تے لگدے ہتھ چمدے، ہن ڈھول تے لگدے ہتھ چمدے، ہا بانہہ تے ڈھول سویندا۔ ادا آپ فرید امیر آسے، ہن او رات رہیندا۔ آخری شعر۔ بھئی تیری عزت کرینا، توں رعب گھتینا۔ تیری عزت کرینا، توں رعب گھتینا، اساں کہیں دی ساہندے ہوئے نا۔ تے ساری عمر فرید نوں لگدے ساڑن، اساں اس کن پیدا ہوئے نا۔ تے تیں ڈھول دی ٹیک تے دشمن میرا، میتھوں میری غیرت کھوئے نا۔ تیرے گھر اچ ویکھ کے غیراں نوں، اساں شکر اے پڑ تے موئے نا۔ تے بھاویں چوری ملدا مل تاں پوندا، بھاویں چوری ملدا مل تاں پوندا، اساں کوئی نہ اتنے تسے۔ تے ساڈی نت ملاقات ضروری نہیں، او شالا وطن تے وسے۔ تے جیہڑے آہدن ڈھول نوں غیراں دا، او بندے عقلوں کسے۔ او ہستی ہالاں جمی نہیں، جیہڑی ڈھول فرید توں کھسے۔ اچھا جی، السلام۔